الحمد لله وكفى وسلام على والصلاة والسلام على عباده الذين اصطفى خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف پڑھیے سارے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب رب العالمين صدر زی وقار گلشن اہل سنت دی بہار پیر طریقت رہبری شریعت حضرت صاحبزادہ پیر محمد داؤد صاحب رضوی زیدہ مجدہ دیگر علماء کرام ثناخان مصطفیٰ مہمانان زی وقار کریم آقا صلی اللہ علیہ وسلم دینال محبت رکھنے والے عقیدت رکھنے والے غیرت مند سنی مسلمان بھائیوں، میں اور آپ آج ایک اللہ دے ولی کامل حضرت قبلہ الحاج ابو داؤد علامہ مفتی محمد صادق صاحب قادری رضوی نائب محدث اعظم پاکستان آپ دے دربار در بار دی جامع مسجد زینت المساجد دے اندر سب حضرات بیٹھے ہیں، دعا فرماؤ اللہ تعالیٰ میری اور تواڈی سب دی حاضری اللہ اپنی بارگاہ قدس کے اندر قبول فرمائے۔ رات دی 12 تو اتنی ٹائم گزر گیا ہے، اس شاق دی محبت ذوق ولولہ جڑا ہے وہ تر و تارہ دا نظر آ رہا ہے۔ اس سب فیض قبلہ حاجی صاحب ہے، ورنہ محفل دے اندر جمائیاں
اداسی یہ میں اکثر ویکھیے، لیکن حاجی صاحب دا فیضان جڑا ہے آپ حضرات اس رات دے حصے وچ لے رہے ہو جس ٹائم نو میاں صاحب نے فرمایا پچھلی راتی رحمت رب دی کرے بلند آواز، بخشش منگن والیا کارن کھل آئی دروازہ۔ محفل پاک پورے جوبند تھی ہے، اس محفل پاک دی دو تین حوالیاں دی نال عنوان منسوخ کیتے گئے۔ سب تو بڑا عنوان تھی یہ ہے استقبالی میلاد مصطفیٰ، مل کے کہیے صلی اللہ علیہ وسلم۔ دوسرا میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے مقدس عنوان دے نال شہید اسلام، شہید اہل سنت، فاتح نجدیت حضرت علامہ مولانا ابو الحامد محمد اکرم رضوی شہید رحمت اللہ تعالی علیہ، خطیب لاسانی، حافظ الحدیث فیض قبلہ حاجی صاحب حضرت علامہ مولانا منور حسین عثمانی قادری رضوی رحمت اللہ تعالی علیہ دی اصال ثواب وچ محفل پاک وچ اسی بیٹھے ہیں۔ آپ حضرات نے میرے تو پہلے عشاء دی نماز تو لے کے بڑے بڑے سور والے تے گر والے بندیاں نو سنے ہیں۔ یہ میرے قبلہ دی پتہ نہیں کی خواہش سی کہ میرے جن نکمے نو سارے تو بعد اینڈ تے لیا کے لگا دیتا ہے، اور اس آستانے تے جتھے ہر بندے نو اگر ویکھیا جائے تو چہرے با نور نظر آ رہے نہیں، اور پھر تانوں تلقین کیتی جا رہی ہے فسق و فجور چھوڑ کے سرکار دی شریعت والے پاسے آ جاؤ، رب بھی راضی، مدینے والا مصطفیٰ بھی راضی۔ آپ حضرات نے بڑے اچھے انداز دی نال خطبہ نو سماعت کیتا ہے۔ میں انشاءاللہ العزیز ہے ماڑا جا بندہ کوشش کروں گا آپ حضرات دی نال کچھ آپ رل کے گل کریے، وقت تھوڑا ہوئے گا گلاں سا قیمتی کریں گے۔ اسی آ رہے ساں تو میرے نال ساتھی بیٹھے سن، مینوں کہن لگے مبارک ہووے میلاد مصطفیٰ دا چند جلوہ فگن ہو چکے ہیں۔ آپ حضرات میں بہت بہت مبارک ہو۔ قبلہ صاحبزادہ صاحب فرمارے سن کئی لاندے نے تے کئی بجاندے نے۔ الحمدللہ رب العالمین، شہید اہل سنت حضرت مولانا محمد اکرم رضوی شہید رحمت اللہ تعالی علیہ فرماندے سن اسی 11ویں دے بھی قائل ہاں، اسی 12ویں دے بھی قائل، اسی 11ویں دے بھی منن والے ہاں، اسی 12ویں دے بھی منن والے ہاں۔ فرماندے نے آئی نہ بارڈروں پار والی قوم دی حکومت تے سارے سکھ کٹھی ہو کے آ گئے، آکھن لگے مہراج ہون تے اپنی شہنشاہی اپنا دور ہے، کوئی تے کم کر جاؤ نا۔ انہاں کے کم کی کرانا جی، انہاں کے کڑی وچ جڑا 12 دا انسا ہے نا اے سانو وارا نہیں کھانا۔ بولو کڑی وچ 12 دا انسا وارا، ایک کڑی وچوں 12 دا انسا کڈو۔ سکھاں نو کوئی آکھے نا 12 بج گئے نہیں، انہاں دی طبیعت بگڑ جاندی سی۔ اے جڑے بیوگان دے نال بڑی خدمت کرنے والے، دوبٹے دین والے، ہن انہاں نو بہت یاد آنی ہے خدمات، جدو ساڑے چنڈے یا چنڈیاں لگیاں یا مرچاں لگیاں۔ علامہ شہید رحمت اللہ تعالی علیہ فرماندے سن ساڑے ڈیرے تے مرچاں لگ دیاں نے، کئیاں نو 4 گھر پرا مرچاں لگ دیاں، اور رولا پاندرے ہائے مرچاں۔ تے میں کہنا ہونا تہاڈا حق بندا ہے جدو چن چڑھے میلاد دا ٹکٹ کڈاؤ، جنہ دے ہے انہاں دے کول چلے جایا۔ ایتھے کوئی رہے گا جڑا سرکار دے میلاد دا جھنڈا لگان والا ہے۔ ملک پاکستان ملیا ہے تے اللہ تعالیٰ نے 27 دی رات
کوئی اکھ رو رہی سی، کوئی زبان قرآن پڑھ رہی سی، کوئی متھا خدا دی بارگاہ چکیا سی۔ جدو اینے متھے خدا دی بارگاہ چک جان، اللہ تعالیٰ پاکستان جیسی نعمت عطا فرما دیندہ۔ اور گجرانوالہ دی غیر مسلمانوں ایک جملہ عرض کرن لگا، جس دن پاکستان ملے 14 اگست نو ساری دنیا جشن منائی، ایک قائد اعظم ملی ہے، بانی پاکستان سانو ملی ہے، نہ بیوہ یاد آئی، نہ یتیم یاد آئے، نہ مولویہ نے کوئی اور رولا پانا یاد آیا، نہ جلوسہ دے اتے فتوے جاری کیتے۔ قائد اعظم ملی ہے تے سارا تیاڑی جشن منائی، تے جس دن رب دا حبیب ملیا ہوئے گا۔ ہوڑی نہیں بولنا، سنیو جڑے ماں پیو بولو سنیو نہ کھل کوئی بولو سبحان اللہ۔ میں ہوڑی تھوڑا جا تتا ہوں گا نا، میں ماڑا بندہ، میں پہلے مان لے پور فتن دورے، کئی بندے بیٹھے ہون کے ڈائری لکھن والے، آج دیکھتے ہیں ہوتا ہے کیا۔ بڑا پر فتن دورے تے کئی بندے اپنے بچوں بھی کالیاں پیڑاں چ رل گئے نہیں۔ اے او آستان ہے جتھے منافق کوئی نہیں آیا، سب محمد کریم دے عاشق آئے نہیں۔ اتھے سرکار دے دیوانے آئے نہیں، اتھے رلا کوئی نہیں، کوئی فیوز بلب نہیں ہے اتھے، اللہ دے فضل و کرم دے نال سب دیا تارہ لگیاں نہیں۔ اور جدو تارہ لگ جانا پھر سینہ سرکار دے پیار نال مدینہ بن جانا۔ علامہ اکرم رضوی شہید رحمت اللہ تعالیٰ لے آپ فرما دے سڑو کہہ دے سڑ اے 12 دا انسا جڑا نا کڑی وچو کڑ دے تو سکھاں دی طبیعت بگڑ جاندی۔ او قوم بارڈروں پار والی 12 تو بڑی قبر آندی ہے، اے بارڈروں اولار والی قوم جڑی ہے نا بے صحابہ کام کرنے والی، اے 11 تو بڑی قبر آندی ہے۔ واہ علامہ رضوی شہید تیری قبر تے کروڑا رحمتاں، جنہ ساڑھے ورگے مولیاں نو جملے دے کے نہ روٹیاں لگا چھڑیاں نے۔ علامہ رضوی شہید فرما دے سن اسی 11 دے بھی قائلہ، اسی 12 دے بھی قائلہ، او 12 تو بڑے پیڑے پہندے سن، اے 11 تو بڑے قبر آندے نے۔ لگ دے رشتے داری نیڑے دیئے، فرق ایکو گھنٹے دا ہی لگا دے، فرق ایکو گھنٹے دا ہی لگا دے۔ تو علامہ اکرم رضوی شہید رحمت اللہ علیہ، اے جڑے چھوٹے بچے بیٹھے نا نوجوان، انہوں نے شاید نہ یاد ہوئی، اے کم از کم سفید داڑیاں لے بابا جی جڑے نے، انہوں نے تو بولنا چاہیے دینا، او جدا مرید ایسا ہوئے گا، او دا پیر خدا جانے کیسا ہوئے گا۔ اور میں یقین فرماؤ تقریرہ تے ہوندیاں رہ دیا تو روزانہ کری دیا تے دیاڑی 2 باری کری دیا کہ بلا میں اب دیا سوچدہ سا پیا کیسا مرید ہے، صاحب کیسا مرید ہے کہ جدا پیر خانہ عرس پیا منا رہا ہے، پیر خانہ عرس منا رہا ہے اور سارا فیضان لینے والا اور اگے سرکار دے دین دا ہوکا دینے والا۔ اسی منڈے رلے نا دورانی تعلیم حاصل جنہوں کر رہے سکتے ایسا علامہ رضوی صاحب پیچھے آن کے جمعہ پڑے گا۔ حضرت صاحب نے سانو 2 بوتلاں پلائی، کنیاں بوتلاں اور بولو تو صحیح نا، تے میں پوچھیا حضور دی کی وجہ 2 بوتلاں فرما دے تسی پیو، میں جانا میں بھی 2 پینا تے توانو بھی اگے 2 پلاواں گا۔ تے اس جمعے دے اندر 11 من بوندی دا انتظام حضرت نے جمعے تے فرمایا۔ کنے من؟ مولویاں دی جیب وچوں روپیہ کڈنا بڑا اوکھا ہوندا، تے 11 من بوندی دا انتظام اسی دیکھیا اس جمعے تے فرمان لگی اس تو اگلا جڑا جمعہ آئے گا نا اسی انشاءاللہ 40 دیگاں حلوے دیاں انتظام کران گے۔ ایسے سخی بندے اساں بہت کم دیکھیں۔ شیرہ سرکار دی سنت دے مطابق جس دن علامہ رضوی شہید رحمت اللہ تعالیٰ دے والد گرامی دا انتقال ہویا نا ادو ساڑھے شاہدری لاہور سن رسا، اور جس نے تشریف لے گئے تھے آپ کرسی تے انج کھڑے ہو گئے، آپ کرسی تے کھڑے ہو گئے تھے، آپ نے کھڑے ہو کے بھلا کی آکھیا مدہ شادرے دے کوئی نجدی اے آکھن کہ اکرم رضوی یتیم ہو گیا ہے تے آج اسی کھرکنے تو بچ جاواں گے۔ اکرم رضوی اپنے ابے دا جنازہ بعد وچ پڑے گا، پہلے محمد کریم دے گستاخ دی مرمت تے ٹھکائی کر کے جائے۔ اللہ اکبر۔
رضوی تیرا حضرت صاحب فرما رہے ہیں صاحب کے سامنے نماز ظہر پڑھن واسطے تشریف لے آئے حاجی محمد بشیر صاحب نماز میں وشال ہو گیا جی وضو کر دیا ارادہ کرنے واسطے بندہ قدم ہی چک لے نا نیکی دا تے اللہ مرتبہ شہادت عطا فرما دیندا ہے تے علامہ رضوی شہید رحمت اللہ تعالی علیہ اسی نالے بوتلاں پیتیا تے نالے اسا ڈیٹ لکھائی کہ حضور تسی سانو ایک تاریخ عنایت فرما دے رضوی صاحب قبلہ نے ڈائری کھولی انہاں سان تاریخ دیتی کسے منڈے دے داڑھی دے وال بھی نہیں اترے کوئی شناخت نہیں پوچھی اسا 50 روپے کٹ کے حضرت رو کرایہ دیتا ہے ایمان نہ دسنا گریبان بھی چاتی مار کے ذرا ویکھو کیڑا مولوی ہے جڑا ہن 50 روپے کرایہ لے کے آیا ہن تے اندر سٹیج اتنا ہوے گا ساڈا لفافہ اتنا ہوے گا اسی 50 روپے کرایہ دیتا حضرت صاحب لاہور تشریف شادرے تشریف لے شادرہ 105 بخار حضرت صاحب 105 بخار اوندیا ساری لیٹ گئے تے 2 بابے رکھے سن نال آپ نے صوفی نظیر سی دوسرے دا نام میرے ذہن چلی آ رہا تھی اچھا وہ 2 بابا اللہ پاک اگر ہے نے تے لمبی عمر کرے جے چلے گئے نے اللہ درجات بلند کرے ہاں قبلہ رضوی صاحب نو دبا رہے چٹی داڑھی بابیاں دی تے کالی داڑھی رضوی صاحب اسی اور پریشان ہو گئے لے بابے نال تے اے جوان ہو کے بندہ کٹا رہا ہے مینوں کہن لگے خاموش ہو جاؤ اسا جو کچھ پایا ہے اسے محبت وچوں پایا ہے یقین فرماؤ گجرا والا والو رات دے 11 بجے اسا سٹیج تے کھڑنا سی میں کہ حضور تشریف لے آؤ پہلے آپ نے وضو کیتا وضو کر کے پھر با جماعت نماز عشاء ادا فرمائی با جماعت نماز عشاء یعنی نماز جماعت کروائی 4-5 بندے پیچھے نماز پڑھنے والی با جماعت نماز ادا کر کے شہزادہ اہل سنت دا جلو سٹیج تے آیا 2 گھنٹے قرآن پڑھ کے سرکاری کائنات دا میلاد پڑھیا سے قرآن دی آیتاں پڑھیاں اللہ فرماندا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا نئی پیار دے نال باوا دے بلند کھل ڈل کے کہیے سبحان اللہ مومنو خوشیاں مناؤ کملی والے آقا دی جلوہ گری اچھا ہون چنڈیاں بھی لگیاں چنڈے بھی لگے قبلہ رضوی صاحب نے یقین فرماؤ دلائل دے کے تے شادرہ دی کوئی ایسی مسجد نہیں جتھے علامہ رضوی شہید رحمت اللہ علیہ نے خطاب نہیں فرمایا ایک تو مزے دی گل سناواں ایک 2.5 گھنٹے دا خطاب ہے حضرت قبلہ رضوی صاحب دا وہ کتاب وچ بھی چھپ چکے ہیں جدو آپ نے انہاں دی مرلی سڑائی نا مرلی تے بابیاں دا مولوی ایک سویرے موزن سی اذان پڑھدا جیڑا سویرے اذان پڑھ کے نا تے اے کپے تو سڑاوندا ہوندا سی انہاں دی کوئی انہاں کہڑا گڈی چل دی رک جانی اے گڈی چل اے او پڑھدا سی آندا گڈی چل دی رک جانی اے دنیا فانی مک جانی تے مینار بنایا بابیاں نے تو او تے ٹرکاں والیاں بتیاں لا لی اسا سٹیج سامنے لگایا سی رضوی شہید فرماندے ساڈے میلاد دی جھنڈی تینوں ہضم نہیں ہوندی تے اے جڑا مینار دے اوتے ٹرک والیاں بتیاں لائیاں نے تے کولیاں لائیاں نے ایک کے صحابی دی سنت ہے یقین فرماؤ 2.5 گھنٹے دا خطاب علامہ رضوی شہید رحمت اللہ علیہ دا او تڑپ کے نا کہندا میرے سینے آگ لگ گئی او مینوں شربت پلاؤ باہر نا ایک بندہ شکر دا شربت لگاندا سی کہندا مینوں شربت لیا کے پلاؤ شربت لیا کے پلایا پہلا کوٹ پڑیا تے لڑ گیا
انہوں اسپتال لے کے پہلا ٹیکا لگا نا تے ٹیکا بھی لڑ گیا. اجے علامہ رضوی شہید دا خطاب جاری سی, ڈیڈ باڈی آ گئی. رضوی شہید نے فرمایا اس تو بعد عہد کرو کسے نبی دے گستاخ دا جنازہ نہیں پڑھو گے اور کسے گستاخ دے پیچھے نماز نہیں پڑھو گے تے نہ جنازہ پڑھو گے. سویرے بابیاں دا مولوی درس دے کے اس گل دے اتے مجبور ہو گیا. انہاں کیا آخر کلمہ پڑھا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ. رات والے مولوی صاحب کی بات پہ یقین نہ کرنا, مسلمان سمجھ کے جناب جنازہ پڑھ لو. علامہ رضوی نے ایسی ٹھکائی کی تھی, یقین کرو پھر جگہ جگہ تے اعلان ایسا کیتا. علامہ رضوی دا جنہیں مرتبہ تے مقام پچھڑا ہے, علامہ فاتح سائید علامہ مفتی عبدالشکور رضوی صاحب دے ادارے جا کے پوچھ لو, جنے دا دیدار ہی کر دیا ہے, رب بھی یاد آ جاندہ سی, مدینے والا مصطفیٰ بھی یاد آ جاندہ سی. جیلو چھوٹ کے حضرت صاحب تشریف لے آگے تھے, اسی اگے استقبال واسطے کھڑے تے آپ نے بریف کیس پکڑیا تے کلے ٹرے جان تشریف لے کے, نہ گڈی تے پیدل ہی آ رہے نے تے انہاں بجری دے اتو وٹے مارے. علامہ رضوی شہید رحمت اللہ علیہ چوک وچ کھلو کے نعرے بلند کیتے, سیدی مرشدی یا نبی سیدی مرشدی. دیوانے انج کٹھی ہوئے جویں شمع تے پروانے آ جاندے نے. اسا جا کے استاد محترم نو آکھیا حضور رضوی صاحب کے بلا باہر کلے نعرے مار دے پے بڑے والہانہ انداز دے نال, تے آپ نے جڑا انداز چوک وچ کھلو کے اپنایا نا, ہن میں مائک تے ہونی دسنا چاہندا. پھر آپ نے پونے 2 گھنٹے خطاب فرما کے آپ نے دلیلاں دے دے کے سرکاری کائنات نے میلاد ثابت کر کے یہ ثابت کر دیتا کہ سنی او نے جنہ دے کل سرکاری کائنات دے پیار والا عقیدہ ہے, اور اللہ ایسے عقیدت ساڑھا خاتمہ فرمائے. پھر او عاشق گیا بھی ہے تے گولیاں کھاندہ گیا ہے تے نالے کہندہ گیا ہے, میں وہ سنی ہوں جمیلے قادری مرنے کے بعد تیرا لاشا بھی کہے گا بھئی میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام. سرکار کائنات دے نعرے لگا لیا, آخری ویلا بھی آیا تے زبان تے سی سیدی یا رسول اللہ. ہن میں آپ حضرات ذوق کے نال تھوڑا جہا ذوق ملانا چاہنا. شروع سے ساری دنیا کا ہے نعرہ, تھکڑا نہیں جھگڑا نہیں, بابا دے بلند بولیا جے. شروع سے ساری دنیا کا ہے نعرہ. مناظری ابن مناظر حضرت مولانا عبدالتواب صدیقی صاحب رحمت اللہ ساڑھے کل دے بزرگان دے سودے نے, تے جیڑا اپنے اکابرین نو چھڑ گیا انہوں راہ بھی نظر نہیں ہوندہ, پاہمیں اینک دور دی لگا لے. بڑے بڑے بندے پر فتن دور دے اندر تلک گئے. مناظر ابن مناظر بولے, آپ نے فرمایا سنیوں جے تسا بھی سرکار دا نعرہ نا والا نہیں لگانا تے پھر کون لگائے گا. ایک واری مزہ کرا دیو نا, بڑیاں اگے پیار والیاں گلاں عرض کرنا چاہنا. شروع سے ساری دنیا کا ہے نعرہ, لا بڑی تحقیق سے ہم نے, بڑی تحقیق سے ہم نے لگایا. واسطے رونا پیار دینال اگلا جملہ کہاں گا. صحیح مسلم میں آیا ہے صحابہ نے لگایا
آیا تھا مدینے کی گلی کو جو مینارہ اے بچ جڑے بندے سوندے پیو کیوں تواڈے بخت سو گئے ایک باری بہانہ محفل دا کر کے نشانہ گنبد خضرا دا کر کے پڑھو نا مدینے کی گلی کو جو مینارہ حضور 5 گھنٹے کھلو کے جنے نے خطاب کیتا ہے فیصل آباد منڈی کواٹی ہوڑی نہیں کہنا اچھی کہنا سبحان مولانا باغ علی صاحب مفتی صاحب قبلہ دی مسجد میں درس قرآن دیتا ہے درس قرآن دے کے رات دے 10:30 بجے شہید اہل سنت اسٹیج تے آ گئے بابیاں دے مولوی گھنٹے گھنٹے بعد بدل دے جان گھنٹے گھنٹے بعد بدل دے جان تے آپ فرماندے گھنٹو سارے ٹر گئے نے منٹو سارے ٹر گئے نے ساری ذریت کٹھی کر لو انج چھاتی تے ہاتھ مار کے فرماتے سن تواڈے واسطے تے محدث اعظم دا غلام کلا ہی کافی ہے نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ نعرہ تحقیق نعرہ حیدری فیض و رضا فیضان حضور محدث اعظم پاکستان تواڈے واسطے تے حضور دا غلام کلا ہی کافی ہے اچھا لا لینا مولوی مسجد دا دروازے بند کر لینے حضرت جی اور رضویوں ذرا جاگنا مسجد دے دروازے بند کنڈیاں لا لینیاں تے پھر نالے قرآن پڑھنا حسبنا اللہ نعم الوکیل و نعم المولا و نعم النصیر تے اگے پڑھا کی کہنا مولانا محمد حسین شیخو پوری تے رضوی صاحب قبلہ کہندے ہو سن اسی نا نہیں لیندے ساڈیاں محفلاں پاک نے بولو ساڈیاں محفلاں اے میں تاں نان لین لگا لولے لنگڑے جدیاں لتاں ٹٹیاں ہون تے جدیاں لتاں وچ سریے پائے ہون نا او دا نظم پڑھ کے منقبت پڑھ کے فتوی نہیں جاری ہوندا تے جن نے ساری زندگی ناتے میری سرکار دیا پڑھیاں دے جن نے میرے آقا کریم دے دین دا ڈنکا بجایا ہے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا علامہ رضوی شہید رحمت اللہ تعالی علیہ 5 گھنٹے تک آپ نے للکارہ پا دیتیاں دلائل دے دے کے اللہ دا قرآن پڑھ پڑھ کے میلاد مصطفیٰ دے ثابت کر دیتا نہ تھکن والا نہ کن والا آپ نے فرمایا میرے گل فیضان قبلہ حاجی صاحب دا حاجی صاحب گل فیضان آیا جناب محدث اعظم پاکستان سرکار دا محدث اعظم پاکستان دے کل جناب سارا فیضان آیا پیرے پیرا قطب ربانی شہباز لامکانی حضرت میرا محی الدین الشیخ سیدنا عبدالقادر جیلانی سرکار دا آپ دے کل فیضان آیا نجف اشرف تو مولا علی حیدر قرار دا اور مولا علی نو فیضان ملیا مدینے والی سرکار دا لوگو ایتے جناب والا یہ منزل بمنزل فیضان چل دا یاری ہے رب کعبہ دی قسم اٹھا کے گہنا ایتے بابا خادم بھی ساڑا کہہ گیا نا نارا مارا تو پیڑے نہ پہ آجے نارا تسی مارنا قبر بھی جو جواب میں خادم حسین دیا گا لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لو جی ان ٹائم تھوڑا تے ناریاں والدرہ کاٹر رکھیے نا میں علامہ اکرم رضوی شہید رحمت اللہ تعالی علیہ جڑا گولیاں کھا کے بھی ثابت کر گیا کوئی اے جڑی جوانی ہے نا اے جان جند جڑی ہے اے سب صدقے سرکار دے لا چھڑی سرکار دے صدقے لگا دیتے ساڑھے اقابرین دا طریقہ تے ویکھو حضرت مولانا محمد نیت اللہ صاحب سانگلہ ہیلوائے رحمت اللہ تعالی مناظر اسلام آپ نے فرمایا جنہوں نیت اللہ دنیا تو چلا جائے نا چوک میں جنازہ رکھ کے نا تے مناراں دے سپیکر کھول دے مین مناراں دے سپیکر کھول کے آواز دے دینا آن کے نبی پاک دے غلام دا چہرہ ویکھ لو ایتھے غلام اللہ مر جائے غلام اللہ مر جائے او دا چہرہ جناب تابوت وچ بند کر دیتا جائے علامہ رضوی شہید جملے نے
علامہ رضوی شہید فرماندے سن اتنے لکھیا طبی نکتہ نظر سے حضرت کا چہرہ دیکھنا منع ہے تو فرماندے سن کی شیخ القرآن دے چہرے تے کتا موتر گئے انج کیوں نہیں کہندے یہ میت ہے کسی بے ادب کی منہ دکھانے کے اور بولو منہ دکھانے کے اے چہرے نے منہ دکھان والے جنہ قبر وچ بھی جا کے مدنی سرکار دا دیدار کرنا ہے ایتھے مولویاں رولا پانا ہے نبی پاک قبر وچ کیویں آ جان کیویں آن کے میں کہ تینوں کدی تیے دا بخار چڑھی ہے واری دا بخار چڑھی یعنی ایک دن واری چھٹی کردا ایک دن بخار اگر جی چڑھی ہے میں کہ جس دن کرے نا چھٹی اس دن دروازے بند کر لیں سوراخ بند کر لیں روشن دان بند کر لیں جی چڑھے نا تو مینوں دسی کدوں چڑھے ہے کہنے لگا جی وہ تو 7ویں کوٹھڑی میں چلے جو وہ تو چڑھ ہی جائے گا میں کیا جیڑا رب 7ویں کوٹھڑی وچ تیے دا بخار بھیج سکدا ہے نا اینا عاشقاں تے مہربانی کرن واسطے آمنہ دے لال بھی بھیج سکدا ہے آقا جان نے میدار پرانوار وچ ساڈیاں قبراں وچ عیسائیاں قبراں نہیں بلکہ ساڈے میدار نے اگر میری سرکار نے نہ آنا ہوندا تے بریلی دا شہنشاہ انج نہ فرماندا اعلی حضرت فاضل بریلی نے فرمایا آپ فرماندے قبر میں لہرائیں گے تا حشری چشم نور کے کوئی نہ قبر میں لہرائیں گے تا حشری جلوہ فرما ہوگی جبی طلعت رسول اللہ کی جلوہ فرما ہوگی جبی طلعت رسول اللہ آقا کریم نے میدار ہر دن آپ قبراں وچ آنا ساڈیاں قبراں بھی میدار بن جان گیاں ساڈیاں قبراں بھی جنت دا باغ بن جان گیاں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا سرکار دا نعرہ ماریا کرو سرکار کائنات دے نال پیار کریا کرو آقا جان دے محبت کریا کرو محبت کر کے اپنا سینہ سرکار دے پیار نال آباد کر لے اے چہرہ سرکار دی سنت دے مطابق سجا عقیدہ بھی سونا بولو عقیدہ بھی سونا عقیدہ تاں ہی رہ سکتا ہے جی کسی سونے دے نیڑے نیڑے روے گا ورنہ الوسیلہ کتاب ابن تیمیہ دی او دے وچ لکھ چھڑیا جنہیں ترجمہ کیتا نا ان چھڑو انہاں دے نام لینے انہیں لکھ چھڑیا کبھی کبھی قبور انبیاء سے شیاطین کی آوازیں آتی ہیں سمجھ لگی کچھ ابو بکر دے کولوں صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں سرکار قبر وچ زندہ نے جا کے آواز دیتی سی زندہ نبی نے آواز دیتی سی او آواز کدی آواز آئی سی دیر نہ کرو یار نو یار دے نال لٹا دیتا جائے یار نو یار دے نال لٹا دیتا جائے میرا ہن اے عنوان نہیں ہے اپنا عقیدہ سونا رکھ انہاں پیارے لوگاں دے نیڑے نیڑے بیٹھیا کر حضرت قبلہ صاحبزادہ صاحب فرما رہے سن لوگ تے نبی پاک دی ماں دے بارے بھی رولا پاندے نے کہندے سرکار کائنات دی ماں نے کلمہ نہیں پڑھیا جامعہ زینت المساجد دے منارتوں اے آواز گونجنی چاہیے درو دیوار گواہ ہو جان تے ولی کامل حاجی صاحب کے بلا بیرادی ہو جان اسی جویں سرکار کائنات رو کائنات انبیاء تے نبیاں رسولاں وچوں اعلی مننے آ کائنات دیاں ماواں وچوں میرے آقا دا جناب ماں بھی اعلی سرکار کائنات دا باپ بھی آل ہے سرکار کائنات دا خاندان بھی آل ہے ساری کائنات وچوں اللہ پاک نے میرے آقا نے مرتبہ تے مقام عطا کیتا قبلہ میں تے نہیں کہنا ہونا کہ مرحبا مرحبا سیدہ آمینہ مرحبا گل سن میری ماں دی گل کرو میں راضی تواڈی ماں دی گل ہوے تسی راضی خدائی جاندا ہے اللہ دے ولی دے زیر سایہ سے بیٹھے ہیں ایتھے بیٹھ کے سرکار کائنات دی ماں دیاں گلاں کران گے رب بھی جاندا مدینے والا کنا راضی ہوندا ہوے گا
یہ ماں نو کہندے نے ماں نے کلمہ نہیں سی پڑھیا اسی کہنے جی ماں نے کلمہ نہیں سی پڑھیا جنت وچ نہیں نہ جانا پھر کسے دی ماں بھی جنت وچ جا سکدی نالے تسی اپنا عقیدے دا اظہار کرو سارا شعر میں پڑھنا دلیلاں کے دیندا جاواں گا ذوق بنائیے نا میں 5-7 منٹ تک بلکہ کہیے نا مرحبا مرحبا سیدہ آمینہ مرحبا اللہ دی قسم بڑا مزہ ہے چس آ گیا ہے اچھا ہوں سارے اتنے بندے کٹھے ہونا سی صدارت اُدھ کل کروانی ہے جیڑا افضل بھی ہوگے تھے آلہ بھی اسی اُدھ کل صدارت کروانی ہے جدو میدانی اشر لگے گا کائنات دیاں ماما کٹھیاں ہون گیا میرا ویدان کہندہ ہے ساریاں ماما دی صدارت میرے مصطفیٰ دی ماں جناب آمینہ فرمائے گی سیدہ آمینہ پاک فرمان گیا زینت المساجد دے وچانے والی ہو سرکار دے دیوانے ہو مستانے ہو اگلا جملہ میں تا پڑھاں گا ایک باری ایک آواز دے نال شیر گلی گلی گونجیا جے مرحبا مرحبا آمینہ مرحبا مرحبا سرکار کائنات دیاں ماں دیاں گلاں کردیاں تیری قبرے منور پہ آئے نبی تیری قبرے منور پہ آئے نبی مرحبا مرحبا اچھا ہون علامہ اکرم رضوی شہید رحمت اللہ علیہ دا جنازہ کیا پڑھایا سی قبلہ حاجی صاحب مرید کیسے ہے جیسا پیر جنازہ پہ پڑھا رہا تے کئی مریداں دے ہوتے مان بھی ہوندہ ہے نا اللہ حضرت دے پیر کے اندر میں نے رب پوچھیا نا فرشتہ پوچھیا کی لے کے آیا تے میں احمد رضا دا بازو پکڑ کے اگے کر دے آگا کئی مریدہ تے مان تے فخر ہوندہ ہے نا قبلہ حاجی صاحب نے کیسے کیسے نگینے پیدا کیتے سن خدا دی قسم اٹھا کے کہنا جدی قبر تے قبلہ حاجی صاحب میں نہ کرنا نال سنے حضرت جی میں نہ گناہگار کرنا نال سنے کالج گراؤنڈ سی میرا خیال تو اتنے بیٹھے جی اسلامیہ کالج تے دوپہر دا ٹائم تے جدو شکر دوپہر تے گرمی لگی تے جڑی شوگر دے مریض کو لبا سڑنا اسی پٹکے اینج پیو کے لیا کے انہوں نے پانی دے گلے کر کے دے رہے سا اچانک ٹھنڈی ہوا دا حلہ آیا نا تے قبلہ جی صاحب نے پڑھیا آئیاں ٹھنڈیاں کئی بندیاں دے چہرے ویکھن او جلیبا کھا کے انہیں 9 لاکھ ہزاری دا ایسا میں لگی منہ جڑے انہوں نے کہا مولی ٹیلر لالا جی تو شیرے والے سننے دیا گلا کرن دیا اسی تو ادو بھی بڑے ترہندے سا آج بھی کیڑیاں گلا حاجی صاحب پڑھ دینے آئیاں ٹھنڈی جدے جنازے دے پھوار پئی ہوئے ریم چھمون لگ پئی جدے جنازے تے خدا دی قسم اٹھا کے کہنا علماء آئے صلحاء آئے بڑے بڑے شیخ القرآن آئے بڑے بڑے چیپٹر کھول لانا تے میرے کو مکن والی گئی جدی قبر تے قبلہ حاجی صاحب چلے جائے اسرار الاولیاء کتاب بابا فرید الدین دے ملفوظات تے لکھی گئی او دے چو ایک میں حوالہ پیش کرنے لگا اس کتاب دا حوالہ ہے قوم بنی اسرائیل دا عابد آدمی او دو عابد انہوں کیا جاندہ سی جڑا 1000 سال عبادت کرے کنے سال؟ ہون تے 5 نمازہ پڑھ کے نا تے وقت پا دیندے مولوی نے مولوی صاحب تیری شلوار کیوں تھلے ہے مولوی صاحب تجھے سبا کیوں نہیں بچھائیاں مولوی جی تسی اذان ٹائم نال نہیں پڑھی وقت پہ جاندہ 5 نمازہ نہیں کھلون دے دیگا پر سلطان محمد باو رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا وہ تیری تسبیح پھرنی چاہیے پر وکھان واسطے نہیں تسبیح پھرے ادھر تیرے دل والا منکا جڑا نا اے بھی نور اللہ نور ہو جانا چاہیے سلطان العارفین آپ نے فرمایا تیرے دل دامداد ہونا چاہیے آپ نے فرمایا انج تسبیح پھری پر دلی
ना फिरिया की लेना तस्बीह ते पढ़ के चिल्ले कटे पर कुछ ना खटिया की लेना चिलिया बिच पढ़ के जाग बिगा दुध जमी देना भावे लाल हो बड़ी कड़ी कड़ी के ऐसी ना मुनव्वर करने वास्ते किसी अल्लाह वाले दी निगाह होनी चाहिए साडे ते दिलां ते इंशाअल्लाह हुजूर मुहद्दिस आज़म पाकिस्तान दी निगाह दा फैदान आ रही है किबला हाजी साहब दी निगाह दा फैदान आ रही है मैं बातें कर रहा सा 1000 साल अल्लाह अल्लाह करने वाला 1000 साल इबादत करने वाला आखिरी वेला आमीन कहना अल्लाह सब दा आखिरी वेला सोना फरमा दे यार लोग नमाज विच एडा उच्ची आमीन कहंदे नमाज तो राह छड्ड देने सी किड्डी चंगी दुआ करनी अल्लाह मक्का भी वखाए ते सोने दा मदीना भी वखा दे 1000 साल की इबादत करने वाला आखिरी वेला आ गया हजरत जी अपनी मां नूं भला की आंदा पुत्र 1000 साल इबादत करने वाला नौजवान अपनी मां नूं कहन लगा अम्मा तेरे पुत्र दा आखिरी वेला आ गया मां दी ममता तड़प गई मां दे कलेजे नूं हथ पै गया वे मेरे लाल मेरी उम्र भी तेनों लग जाए बाप आके मेरी उम्र भी तेनों लग जाए हुण बच्चा बोलिया कहन लगा मां मेरा आखिरी वेला आ गया जदों मैं दुनिया तो चला जावां मेरे पैर नूं रस्सी पा के हवेली दियां चारे नुकरां ते घसीटना कदी इधर लैके चले जाना कदी इधर लैके चले जाना कदी उधर लैके चला कदी उधर लैके चले जाना हवेली दियां चारे नुकरां ते घसीट के आखना अल्लाह मेरा पुत्र है जिहड़ा सही माने वे तेरी इबादत दा हक अदा नहीं कर सकिया अम्मा मेरी एक वसीयत दूजी मेरी वसीयत याद रखना अम्मा मेरा जनाजा रात दे टाइम उठाना कोई बंदा वेख के ए ना के नबी दे ए जनाब वेख लै सही मानिया विच जेड़ा इबादत दा हक अदा ना कर सकिया ओदा जनाजा जारिया रात दी तरीकी विच जनाजा मेरा उठाना हुण वेखो तुसी अपने गिरबान विच छाती मार के वेखो फजर पढ़ी जोहर पढ़ी असर पढ़ी मगरिब इशा पढ़ी असी कितना कुरान पढ़ लिया 1000 साल इबादत करके आंदा अम्मा मेरा जनाजा रात दे टाइम जाए कोई बंदा वेखे ए ना के खुदा दे नाफरमान दा जनाजा जा रहा है तीसरी वसीयत मेरी याद रखना अम्मा जिन्हों सारे कबर ते मिट्टी पा के आ जाएंगे अम्मा मैनू सारे कबर विच उतार के आ जाएंगे अम्मा तेनों खुदा दा वास्ते मेरी कबर ते खलोती रही हुण मां दियां अखां विच आंसू आ गए मेरे लाल एका दे वास्ते वसीयतां करना पिया अर्ज कीती अम्मा अमल ते पल्ले कोई नहीं लैके जा रहा नेकी ते पल्ले कोई नहीं लैके जा रहा मां मेरी कबर ते खलोती होएगी तेरे पैरां दी बरकत दे नाल मेरी बख्शिश दा सामान हो जाएगा गुजरावाला दे गयोर मुसलमानों जिदी कबर ते मां खड़ी हो जाए जिदी कबर ते मां दे कदम लग जान 1000 साल जागण वाला बंदा 1000 साल अल्लाह अल्लाह करने वाला ये अकीदा रख के जांदा है अम्मा मेरे पल्ले ते अमल कोई नहीं तेरे पैरां दी बरकत दे नाल मेरी बख्शिश यकीनी हो जाएगी जिदी कबर ते मां आ जाए ओदी बख्शिश यकीनी हो जाती है उस कबर दा की आलम होवेगा जिस कबर ते आमिना दा लाल आया होवेगा सरकारे कायनात आए होंगे आका जानी तशरीफ ले आए सरकारे कायनात ने आन के अपने वालिदैन नूं कलमा पढ़ाया जिंदा कीता कलमा पढ़ाया सच्चे सोनिया तेरी वालदा माजिदा तो सीनतुल मसाजिद वाले नजराना अकीदत पेश करके आंदे ने मरहबा मरहबा आमीना मरहबा सरकारे कायनात दी वालदा माजिदा सैयदा आमीना फरमा दिया ने जदों सोना मेरे बतन विच आया ना
مصطفیٰ دی امین بنی. ایمیں بابا جی تھوڑی دیر صبر کریا جی. نور مصطفیٰ دی امین بنی تے قریش دیا عورتاں دا طریقہ کار سی ایک کڑا لیا کے نا کڑا انہاں نے کلائی وچ پا دے. سیدہ آمینہ دی کلائی وچ کڑا پیا شرکیہ کڑا. شرکیہ کڑا پیا دو ٹکڑے ہو کے جناب کڑا زمین تے گر گیا. دوجا کڑا لیا کے پایا کوئی اس ارادے نال پاندیاں سن پتہ لگ دے اے عورت امید تھی اللہ پاک بیٹی یا بیٹا عطا کرے گا. دوجا کڑا پایا تے کڑا ٹوٹ کے زمین تے گر گیا. تیجا کڑا پایا تے کڑا پھر گر گیا. ساریاں سہیلیاں کہن لگیاں آمینہ تیرے بدن دے نال شرکیہ کڑے اسی پانیاں تے تیرے بدن تے کڑا رہندا نہیں کلائی تے کڑا رہندا نہیں. دو ٹکڑے ہو کے زمین تے گر جاندا ہے. ہاتھ پہ غیبی تو آواز آئی سونے دی ماں دیو سہیلیوں کی آندیو ایک کڑے نپاک نے سونے محمد دی ماں پاکے ایدے بدن دے نال شرکیہ کڑا کدی نہیں لگن دے آگے. جیڑا رب سیدہ آمینہ دے بدن دے نال شرکیہ کڑا لگن نہیں دیندا اس ماں دے بارے رولا نہ پایا کر. کھل کے آکیا کر مارے مارے کیا سنیو ساڈا عقیدہ سرکار کائنات دی ماں دے بارے. پھر پڑھیا دینا مارے جی سبحان اللہ. حضور میں 4 مرتبہ مدینہ پا گیا. تسے آمین کہنا تے 5ویں واری کو گل بننی ہے ساری. 4 واری میں حاضری دے آیا. دعا کرو اللہ 5ویں واری بھی رہ جائے تے کٹھے ہی چلی گئے. مولویاں دی واری شاید تسی گھٹ آمین آکھو اللہ تانوں بھی لے جائے. سمجھ لگی جی. میں گیا نا حضور مدینہ منورہ سرکار کائنات دی پاک بارگاہ میں گیا حاضر ہویا تو حدیث پاک کے سرکار کائنات اتے میں حدیث لکھی پڑھی. حدیث پاک میں سونا نا آقا کریم دی پاک بارگاہ دے اندر حدیث پاک جتھے لکھیا ہویا منظارہ قبری وجبت لہو شفاعتی. اتھے اے بھی حدیث پاک لکھیے ما بین بیتی منبری روضتی روضت من ریاض الجنہ. سرکار کائنات نے فرمایا لوگو میرے منبر تو لے کے میرے روضے تک سارا حصہ جنت دا باغ. میرے گھر تو لے کے ماں بینا بیٹی میرے گھر تو لے کے میرے منبر تک سارا جگہ حصہ جڑا جنت دا باغ ہے. صحابت ہویا زبان میری یہ فرمان مدینے والی آقا دے. آقا جانی دا سارا مدینہ آلہ غبار المدینہ تے ہوا شفا. حسن سے کہندے نہیں حسن رضا رحمت اللہ تعالی علیہ آپ تے فرمان دینی عجب رنگ پر ہے. میں تاکہ ایک دا ٹائم ہون دیا تے میں اس ذوق دے نال چلن دیا. پڑھیے عجب رنگ پر ہے بہار. مدینہ منورہ دا جدو نا آیا سنیاں دے لب کھل جاندے نے. سنیاں دا جناب سینہ ٹھر جاندے. سرکار کائنات دا سارا مدینہ غبار المدینہ تے ہوا شفا. سارا مدینے دے اندر مٹی دے اندر شفا ہے. لیکن اے حدیث جدو میں حضرت جی پڑھی میری قبلہ اتھے موجود سن. شام نو ٹیلی فون آیا مولانا نو کہو کہ کھانا ساڑھے نال کھانا. صحیح نصیب میں چلا گیا جا کے کھانا کھان دیا نا. میں گل چھیڑ دیتی علماء بیٹھے. میں گل چھیڑ دیتی میں کہ حضور سارا مدینہ آل ہے. بولو سارا مدینہ اولی نہ بولو سارا مدینہ. مدینہ منورہ مدینہ شریف مر جو لکھاں نال مجمع کٹھا کر لو تہاڈا رائی ویلی شریف نہیں بنیا. ساڈا تے لاہور شریف گولڑا شریف علی پور شریف گجرانوالہ شریف شریفاں دے پیر لگ جانا تے شریف بن جاندا ہے. اور جی حج کے بعد بڑا مجمع ہے میں کہ کھارا پانی تے میٹھا نہیں کر سکے. سمجھ آ رہی ہے کہ نظر آ رہی ہے؟ کھارا پانی تے میٹھا نہیں کر سکے تے حضور
نظام مصطفیٰ کانفرنس ہوئی سی قائد اہل سنت حضرت مولانا امام شاہ احمد نورانی صدیقی میرٹھی رحمت اللہ تعالی علیہ. آپ نے جڑا نظام مصطفیٰ دی موقع تے نلکے دا افتتاح کیتا سی نا, نلکا لگایا ہے, او دا پانی بھی میٹھا نکلیا سی. میٹھا کیوں نکلیا سی؟ او دیتے درود پڑھیا گیا الصلاۃ والسلام علیکہ یا شہد دیاں مکھیاں نا, شہد دیاں مکھیاں. بابا جی تواڈے تے 101 مولوی ہے تے میرے ورگا بندہ تساں کتھے قبول کرنا؟ شہد دیاں مکھیاں, کھٹا رس, پھکا رس, کڑوا رس, کوڑا رس لیا کے نا جمع کر لیں. تے حضرت بابا سادی شرازی فرماندے نے اسا ایک دن انہاں مکھیاں نال گل کیتی, سناؤ بھی تسی کھٹے کڑوے پھکے رس لیا کے مٹھے کیویں کر لیندے؟ تے انہاں بھلا کیا کہ وسادی گل سن, جدوں اسی طرح طرح دے رس لیا کے کھٹے میٹھے کڑوے ایک جگہ تے رکھ لینی آ, پھر کرنی کیا گفت ماں خانے مبر احمدی درود. اسی نبی پاک کی ذات تے درود پاک پڑھن لگ پینیاں. درود پاک کی برکت دے نال ساڈا سارا رس جڑا شہد بن جاندا ہے. بولو ساڈا رس اس واسطے کتا شہد نہیں کھاندا, سمجھ آئیے کہ نہیں؟ کتا شہد کلیجی کھا لیندا ہے, گوشت کھا لیندا ہے, پتاسے مکھانے کھا جاندا ہے, بوندی کھا جاندا ہے, پر شہد, بولو شہد, سبحان اللہ, ہاں کہاں بھی شہد نہیں کھاندا, کہاں کھا جاندا ہے, سانڈے کھا جاندا ہے, گووا کھا جاندا ہے. سمجھ لگی کہ نالی آندہ جس جانور کا گوشت کھانا جائز ہے اس کا پیشاب پینا بھی جائز. دیکھو توحید کیسی ہے. لیکن وہ جس لئے انہیں کتا شاید ایک کتے نے پوچھا سنا تو کیوں نہیں کھاندا؟ اس آکیا کیمیں کھاما کیمیں کھاما ادھتے ختم پڑیا ہویا. کتا شاید نہیں کھاندا, پڑیا ہویا نا. تے سنی جیڑا رج رج کے کھاندا میلاد دا حلوہ, 11ویں دا لنگر کھاندا ہے, تے نالے آندا لے لے 11ویں والے دا نا تے ڈوبی ہوئی تارے جائے گی, لے لے 11ویں والے. یہ آندن جی ویکھو پیر, ویکھو میں کہ ساڈے پیر تارن والے نے, ساڈے پیر تارن والے, ڈوبن والے نہیں ہے. تے جیڑا ڈوبن والا ہوے پیر نہیں ہوندا, پیر ہوندا جیڑا نگاہ مار کے زمانے دا کتب بنا چھڑدا. مندراں پائیاں, ٹل پائے نے, ننگ مننگے تے بے جام تے اگے قوم بھی ہو جی بیٹھی ہے جنوں اے نہیں پتا کہ پیر سامنے دعا کرن دا نہیں پتا. او پیر خود بھی گمراہ, تانوں بھی گمراہی والے پاسے لے کے جائے گا. اور لوگوں پر فتن دا دور, اور فتن دور آ گیا ہے. جی او جی کسی دی بیعت کیتی جی نا, بیعتہ توڑ کے بیعت اس دی کرو جدا چہرہ ویکھتے ہی سونے دا مدینہ یاد آ جائے. علامہ شہید پڑھ دے ہوندے سن حضور محدث اعظم پاکستان دی بارگاہ دے اندر جا کے, جن کی ہر یاد سن پڑھئے, جن کی ہر جدے پیر دیاں گلاں بندیاں وچ بیٹھ کے کرن دے قابل نہیں, چپ رہنا باقیاں دے میں چہرے ویکھنا چاہنا. بے مرشدہ نعرے آجے کھل ڈل کیا کوئی, جن کی ہر یاد سن سے مصطفیٰ ایسے پیر طریقت پیلا تو سلام, ایسے پیر پیلا پیر الحمدللہ او نجڑ شریعت مصطفیٰ. پھر عالم پیر چھلے چھلائے وڈے وڈائے مننے منائے دنیا سینہ. ایک بندہ مرید ہون واسطے شکر گڑ گیا بابا جی, تے میں کیا بڑی چھتی مرید ہو کے آگئے ہیں. وہ دیکھیا کہ کہنے لگے روزیہ دا مہینہ سی,
سویرے اسی نکلے ہاں تے پیر صاحب نے جڑے پراٹھے کھوائے نے نا او بڑے چاس والے سن. میں کیا تیرے تے بھی لعنت تے تیری ایو جے جعلی مرتد گمراہ تے بھی لعنت. سنیاں دے پیر اے نہیں ہے میرے شیخ کامل مدینہ منورہ. میں کیا حضور ہے کنڈی تے کہ کھولو اے کنڈی تے کیڑی ہے نا اے تے ساڈی سلجھاؤ نہ ذرا. حضور سارا مدینہ آل ہے. بولو سارا مدینہ آل ہے. حدیث پاک میں کی ہوئی ہے ما بین بیت منبری روضتی روضۃ من ریاض الجنہ. میرے روضے تو لے کے میرے منبر تک سارا جڑا جنت دا باغ ہے سارا حصہ جنت دا باغ. ایدا مطلب نتیجہ ہی نکلیا آقا جانی دا روضہ جڑا جنت دا باغ ہے. سرکار کائنات دا یار بھی جنت وچ لٹیا ہویا ہے. سرکار کائنات دا دجا یار عمر پاک بھی جنت وچ لٹیا ہویا ہے. اوے ملنگو کنا رولا پاؤ گے سرکار دے نال جنت وچ آرام کرنے والے یار. صدقے جاواں انہاں یاراں تو جنوں سرکار نے اپنے نال جنت وچ لٹایا ہویا ہے. میں کہ حضور یہ تے جنت دا باغ ہے. اے جڑے رستہ ہے ما بین بیت منبر ای جگہ سرکار مخصوص فرمائی ہے. تے قبلہ پیر صاحب بھلا کے فرمان لگے مولانا اے او جگہ جنہ جگہ تو 5 مرتبہ رب دا حبیب اپنے حجرے مبارک جو نکل کے نا مصلی پاک تے تشریف لے آتے ہوندے سن. عاشقانہ نکتہ بڑا مینوں مزہ آیا. میں کہ حضور ہر واری میں دساں گا تے تہاڈا ذکر خیر کر کے ہن سنیو جملہ محبت والا وصول کرنا. میرے آقا 5 مرتبہ دیہاڑی میرے آقا 5 مرتبہ دیہاڑی اپنے مصلی پاک تے جان گھر وچوں نکل کے جنہ راما تو 5 مرتبہ میرا نبی گزر جائے او تے راما جنت دیاں تھاواں بن جان. تے جس مقام تے میرا نبی 9 مہینے ٹھہر کے آیا اس ماں دا کی مرتبہ تے مقام ہوئے گا. تینوں جناب فتوے دینے مبارک ہون. انہاں زینت المساجد دے اندر آن والیاں نو سیدہ آمینہ پاک دا ذکر خیر کرنا مبارک ہوئے. کھل ڈل کے پھر پڑھیا جناب پھر سلام پڑھنے مرحبا مرحبا آمینہ مرحبا مرحبا. بول کے دسو پاک ماشاءاللہ پاک جگہ. ساڈے تے بابا جی نے دھرنے وچ نماز پڑھا چھڈی. تیر القادری نے ساڈے وزیر اعظم نے عید پڑھا چھڈی سی. اجے خطبہ سنن تو پہلے اٹھ کے کھلو گیا ملن واسطے تے پتہ نہیں ہاتھ انج بننے کہ انج بننے نے. انہاں کی نظام مصطفیٰ نافذ کرنا ہے. نظام مصطفیٰ نافذ کرنے واسطے بھی کوئی سرکار دا غلام ہی ہونا چاہیے. دعا کریا کرو اللہ پاک کوئی نظام مصطفیٰ دا نفاذ کرنے والا حکمران عادل صالح سانو عطا فرمائے. دین نبی دا اوے مانگی یتیما روے تیرے گر لا آوے کتھوں آوے کوئی عمر بہادر جیڑا چروندیاں نو چپی کراؤ آوے دعوائے کر رہا ریاست مدینہ دا. پھر کہنا جی 18 سال تو پہلے 18 سال تو پہلے کلمہ نہ پڑے پر جب تک اے سنی یا رسول اللہ کہن والے نے نا انہاں دی ہوندیاں حق دی آواز کوئی دبا سکدا حق دی آواز نہیں دبا سکدا. میرے شہید اہل سنت کہندے ہوندے سن قل یا الحق وذاق الباطل ان الباطل کان زہوقا. حق آ گیا تے باطل چلا گیا باطل منہ دکھائے گا. سرکار کائنات دا کلمہ پڑھنے والے ہو یہ جگہ جتھے بیٹھے ہوئے ہیں جگہ پاک سجدہ کرنے والی جگہ. جے اللہ ماشاءاللہ نمازی ود جان گیلریاں بھی بھر جان تے قبلہ صاحب زادہ صاحب فرمان باہر گلی بازار وچ صفا پا لو جھاڑو مار کے صفا پا لو قبلہ رخ منہ کرو
نماز اتھے بھی ہو جائے گی تے باہر گلی وچ بھی بولو اچھا داتا صاحب دھرنا ہویا اتھے نماز پڑھی گئی اسمبلی ہال دے کے دھرنا اتھے بھی نماز اگر دھرنیاں وچ نچیاں نے تے ساڈے علماء دے دھرنے وچ نہیں نچیاں بے حیائی دا دور فیصلہ تواڈے تے سٹنے آ اے جڑی چپ کر کے بہ رہندی ہن اسی گھبرا جانے آ وارث شاہ ہوری بولے کہن لگے تے 13ویں صدی دا دور پھریا اٹھ گئی جہان تو رنا مردہ تے گئیاں ویریاں ایک کلام دی مسئلہ میں جے کٹ پڑھیا جاندہ تے ہر جگہ تے پڑھیا بھی نہیں جاندہ وارث شاہ ہوری دا اگلا جملہ پیار دے نال سنیا جے گنڈی رن فرماندے رے گنڈی رن دا پتری دلیر بنیا گلا پریا چی کر دے تیری میاں وارث شاہ اے دور نے گدڑا دے نیوی پاک لنگ دے شیر میاں شیرانے شیر نیوی پا گئے تے گدڑا نے شیر چک لے لیکن بولیاں بھی طرح طرح دیاں بولیاں میں کہ حضور قبلہ عالم نو عرض کر رہے سا اللہ کرے ساڑے حال تے اللہ رحم و کرم فرمائے دعا کریا کرو یا رسول اللہ انظر حالنا گھلو انجھے مکمل کرا شادرہ چوک کے اندر دھرنا ہوئے اوے کنجریاں نچا کے اسلام دی خدمت کرنے والے ہو لبادا مدینہ پاک دا نام نپاک زبان دے نال نہ لیا کرو اے میری بیٹی تے میری ہمشیرہ تیرا تے مکار تے میرا وقار اگر اس طرح وقار چانیے تے اپنے آپنوں پردے دنر لپیٹ لے سر سے بالا تو لے کے پیرہ دینا آخرہ تک اپنے بدن پردے دنر لپیٹ لے سرکار کائنات دی بیٹی سیدہ طیبہ طاہرہ عابدہ حسنین کریمین دی اممہ جان راضی ہو جان گیاں اوے جوانوں اپنیاں نظرہ نیویاں کرو گے حضرت پیارے عثمان غنی راضی ہونگے حضرت عمر پاک راضی ہونگے نبی پاک دا یار غار حضرت پیارے ابو بکر صدیق راضی ہونگے فاطمہ دے بابا جان حسنین کریمین دے نانا جان راضی ہونگے اوے نوجوانوں اپنیاں نظرہ میں حیا پیدا کرو خطیب لاسازی علامہ عثمانی رحمت اللہ تعالی آپ فرمان دے ہوندے سن جوانی کے دنوں جوانوں سنبھالو جوانی کے دنوں جوانوں سنبھالو شریعت کے رنگ میں شریعت کے رنگ میں شباب پہ نہ ڈھالو آلودہ کرونا یہ نوخیز عمریں ابھی کچھ وقت ہے ابھی کچھ وقت ہے مہینے کی کمالو ابھی کچھ وقت ہے علامہ عثمانی رحمت اللہ تعالی علیہ آپ دی لائبریری دی زیارت کی تھی تو میں کہا ابا حضور یاد دے ہم دے ہونگے اللہ تانو صبر عطا کرے میں کہ اہل سنت دے ہر عالم نو علامہ عثمانی بھولن والا نہیں جویں علامہ اکرم رضوی دا نام رہے گا نا انج علامہ عثمانی قبلہ دا بھی نام رہے گا کیونکہ دین دا ہوکا دین والے میں قربان انہاں دی باہو قبر جنا دی جی دے تے باتیں کر رہا سا شادرہ چوک میں بھی نماز پڑھی گئی میں ایک مولوی
عیسیٰ نے پوچھا لمبی داڑھی والے میں کہ جتھے مرضی کھلو کے نماز پڑھ لو نماز ہو جاندی؟ انہیں کہ بالکل ہو جاندی۔ کہنے لگے یہ امت محمدیہ کوئی اعزاز ہے؟ میں کہ کی اعزاز؟ کہنے لگا ان کے لیے اللہ تعالیٰ نے زمین کو پاک کر دیا، مسلح بنا دیا۔ میں کہ تمہیں اوور لوڈ بول اسی عاشقانہ رنگ یہ بتا زمین پاک کس طرح ہو گئی؟ طبیعت بگڑ کے کہنے لگے یہ تو بتا۔ میں کیا پھر میرے کول تے عاشقانہ جملہ نکلے گا، اسی تے ملانگا لا حضرت دودھ کا دودھ پانی کا اینجلی نہ کرو پڑھو دودھ کا دودھ پانی کا پانی کیا دودھ صحیح کرنا اسی تے تقریر واسطے نہیں ہوندے ڈر دے اسی آنے شاباش نکل گئی نا تھپکی مل گئی گل بن جانی ہے۔ اسی اونا لوگاں دے منن والیاں جس اعلیٰ حضرت امام اہل سنت کشتہ عشق رسالت نے محبت دی شمع نو فروغا کیتا ہے۔ پڑھیا دینا قادری رضوی و دودھ کا دودھ پانی کا پانی کیا کسی نے سوا تیرے احمد رضا کیا کسی نے سوا تیرے حضور میں او پول کسائیاں سرگود شلہ آڑی دے کول ایکل آکے 130 جنوبی زور زیادہ اپنے ہی ویکھو حالات کی کریے اپنے ہی جڑی بڑی محبت دا میں پونے 2 گھنٹے یوم رضا تے بولیا تو سجے کھبے گیا ہی نہیں گلاں ہی ساڑیاں آلا کئی مولویاں دے منہ بڑے میں کہ مولا نا منہ نہ بگاڑ میرے سامنے بہ کے مینوں متھیاں دا علم مینوں علامہ رضوی شہید اودو تھپکی دتی سی جدوں میں علامہ شہید نو وضو کروا رہا سا انج تولیہ چکی ہے میں پیچھے کھلوتا گجرا والیو تسی تے ساری زندگی سجدے پے رہو نا کہ بلا حاجی صاحب دا احسان نہیں دے سکتے علامہ شہید ورگا کوئی انہاں دا شکریہ ہن یاد آندا علامہ رضوی شہید میں وضو کروا رہا کہ تے میں آکھیا حضور اوتے ٹینکی لگی ہے تے اٹھن لگا ذرا دھیان نال اٹھنا کہ سر وچ چوٹ نہ آ جائے پیچھے ہو کے اٹھ کے نہ تے میرے ہاتھ وچ تولیہ پکڑ کے چہرے تو تولیہ استعمال کر کے نا مینوں تھپکی دے کے فرمان لگے شیر بڑی اکرم رضوی ورگا تے میں کہا حضور تواڈے ورگے جنے تسی یو بٹ تے اسیاں جٹ اسی گرائے جٹ سمجھ لگے اسی گرائے جٹ تے تسی یو بٹ تے اسیاں جٹ تے مینوں بڑی محبت دے نال فرمان لگے کڈیا کر پھر انہاں دے وٹ کڈیا کر انہاں دے وٹ میرا بیٹا بھی نال آیا ہے صاحب دی زیارت واسطے جانا آپ میرے غریب خانے تے تجیب لے گئے سب میں لگی منوں نروں نال لگے میں کہا تیری پڑھائی دار کہنے لگے منوں نال کیا صاحب فرمان لگے 2 شعر پڑھاؤ آج جاگ ہی لا چڑھیے یہ دا مطلب ہے فقیر موج وچے ٹائم مل گیا سانو تھوڑا جی مہلت مل گئی آپ نے مہربانی فرمائی اور تانوں بھی مہلت دین دیا ماں پڑھو نہ ذرا ایتھے بگانے جڑے نے اپنے ہو کے منہ وٹ لیندے نے پر سنیو ایتھے خالص ماشاءاللہ مال بیٹھا ہویا کونا دودھ کا دودھ پانی کا پانی کیا کسی نے سوا تیرے احمد رضا کیا کسی نے سوا یا رسول اللہ اعلیٰ حضرت تسی کرنٹ ویکھو تے جے تسی کسے ٹرانسفارم دے نیڑے ہو جاؤ نا تے سینہ سرکار دے پیار نال مدینہ ہو جائے تے بدن دے ایک کے کسے وچوں اللہ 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 دیا ضربہ دی آواز آئی سنیو
جدو اوکھا ویلا آ جائے نا جدو پھر اللہ اللہ بھی اتنے نعت پڑھی نا اللہ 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 اسی یہ نہیں کر لیں اللہ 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 کمی نہیں ہے اللہ اللہ اگے نوٹ نشاور کیتے جا رہے تڑا تڑ نوٹ نشاور کیتے جا رہے لیکن میرا پیغام سن لو میں کہا مولانا ارے مولانا پونا بہت سپیکر لا کے رولانا بالفضل اولانا تو کہنا جی اللہ پاک نے زمین و مسلح بنا دیتا ٹائم بڑا زیادہ ہو گیا ہے تے گلاں میرے وچوں نکل دیا پیاں نے میں گل مکانا چاہنا پھر سویرے دو جگہ تے جمعہ تے بھی تقریر کر رہی ہیں رات رو پھر محفل پاک او قادری اور رضی تواڈے وچ گل کرن دی چاسی بڑی اوندی ہے انہاں کہیا جی تو بتا میں کہ میرے کول سودا عاشقانہ ہے کہن لگا بتا میں کہ جدو سرکار کائنات نے اپنی والدہ ماجدہ دے شکم اطہر وچوں آپ جنم لیا سرکار کائنات دا ظہور ہویا ولادت باسعادت ہوئی آقا کریم دی آمد ہوئی سرکار کائنات دا قدم مبارک زمین پہ لگا جوئلت لی الارض مسجدا طہورا جوئلت لی الارض مسجدا طہورا اللہ پاک نے سرکار دے قدم دی برکت دے نال ساری زمین نو پاک فرما چھڑیا کہیے سبحان اللہ میری بات ذرا توجہ جوئلت لی الارض مسجدا طہورا قدم مصطفیٰ دی برکت دے نال ساری زمین پاک ایتھے ان کسی بزرگوں نے پوچھو نا اگلے تے ماشاءاللہ علماء بیٹھے نا حاجی صاحب قبلہ دے زیارت کرنے والے میرے حضور محدث اعظم پاکستان رحمت اللہ تعالی علیہ دادا مرشد قبلہ میں ایک بابا جی نے پوچھا میں کہ تہاڈا چہرہ بڑا منور تہاڈا چہرہ بڑا نورانی کوئی عالم ہو شیخ القرآن ہو شیخ الحدیث ہو جمعہ میرے پیچھے پڑھ دیو جمعہ نہیں کتے پڑھا دے بابا جی بولے کہنے لگے میں عالم بھی نہیں ہاں شیخ الحدیث تے شیخ القرآن بھی نہیں میں علماء دے جوڑے سدھے کرنے والا میں کہا بابا جی تہاڈا چہرہ نورانی ہے تے علماء نرنی اج کل دیاں رنڈا تے بابا جی دسو انہاں کہا میں عالم نہیں ہاں لیکن میں تیرے پیر دے 9 سال تک درس قرآن پاک دے درس حدیث سنیا جیڑا میرے قبلہ عالم دا درس حدیث سن لے اوے جاہل آدمی سینہ سرکار دے پیار نال مدینہ بن جائے او دا چہرہ اج کل دے مولویاں دے نال با وضو ریا کرو چہرہ منور کرنا چاہندے ہو با وضو ریا کرو جتے جتے وضو دا پانی لگ جائے گا اللہ دوزخ دی اگ نو حرام فرما دے گا جو لت لی اللہ تو مسجد امت ہو رہا سرکار دے قدم دی برکت دے نال اللہ پاک نے ساری زمین و پاک فرما دیتا لوگوں کس قدر زمین پاکے اگر پانی نہ ملے اگر پانی نہ ملے پھر کی کرنا فلم تجد ماء فتیمم پھر تیمم کر لے یہ زمین اس قدر پاکی تو انہوں پاک کر دے گی میرا جملے دا جواب دیو گے تے سلام پڑھاں گے ورنہ 2:30 بجاواں گا جے اسے گل تے اگے ٹورے چلاں گے نا جے زمین تے سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ ایتے پیاریاں کھڑیاں نے نا سرکار کائنات دی آمد دا ویلا قریب قریب کوئی پتہ نہیں ہے نا کھڑیاں دی اندر قبلہ عالم بیٹھے دے آقا کریم دی جلوہ گری ہو جائے سونے دی دید ہوئے اسا غریباں دی عید ہو جائے گی لو جی سرکار کائنات دا قرآن بیان کر دے جوئلت لی الارض مسجدا طہورا اگر پانی نہ ملے تیمم کر میں ایک مولوی نے پوچھا میں کہ مولوی صاحب ساری زمین پاک ہے تے اس قدر پاک ہے ٹورنا پہ آجے مولانا میں چھڑ دیاں گا تسی گھبراؤ نہ مطلب تسی آپ جائی واقعی بجائے گا کہنے لگا جی ہاں جی بالکل پاک ہے میں کہ اس قدر پاک ہے پانی نہ ملے تے زمین اس قدر پاک ہے تے پاک ہوئی نبی پاک دے قدم دی برکت دی نال او گجراں والا دے غیور مسلمانوں جیڑی دھرتی نبی دے قدم دے تھلے آ جائے جیڑی زمین سرکار دے قدم دے تھلے آ جائے او تے اس قدر پاک ہوئے پانی نہ ملے تیمم کر لے تینوں پاک کر دے جیڑی دھرتی پیرا دے تھلے آئے اینی پاک ہے او حسن تے حسین کڈا پاک ہوئے گا جیڑا محمد دے کندھیاں تے سواری کردا رہے مولا حسن بھی پاک تے مولا حسین بھی
بولو مولا حسن بھی پاک تے مولا حسین بھی، مولا حسن بھی پاک مولا حسین بھی پاک، جنہ دے بارے اگے صاحبزادہ صاحب فرما رہے سن، چھوٹا جہا سیدہ دا جیسی کھڑے ہو جانے ہاں تے کھڑے ہو کے بھی آکھاں گے تیری نسل آگ میں ہے بچہ بچہ نور کا، تو ہی عین نور تیرا سب صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا، صدقہ لینے نور کا آیا ہے آواز کھولو، آواز ایکو نہ کھولو، آواز کھولو۔ صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا، صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا۔ صدقے اعلیٰ حضرت امام علیہ سنت تو اگے فرما دے رہے شمائت مسکات تر سینہ زجاجہ نور کا، تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا، نور بنتے نور سوچے گلہ وچ پانچ نے، سطر ایک کے لائن ایک کے گلہ وچ پانچ نے، باقی صاحب سویرے جمعے تے تانوں سنان گے۔ نور بنتے گنی جائیں، نور بنتے ایڈی لمبی زبان کڈی گئی، نبی پاک کی ماں نے جنت میں چلی جانا، کلمہ نہیں سے پڑھیا، 6 سال کے تھے حضور، ماں کا انتقال، 40 سال کے بعد نبوت کا اعلان کیا، لہذا کلمہ ہی نہیں پڑھیا، کلمہ ہی نہیں پڑھیا۔ میں کہتا ہوں مینوں لبے نہ کدی تے میں دیکھ تھلے کولا کٹ کے تیری زبان تے رکھا، کیڑی زبان ہے جڑی سرکار کائنات دے بارے بول دیئے، اینا سنیا کو لایا کر، اینا دے نیڑے نیڑے آیا کر، مرکز نے سرکار کائنات دے فیضان دے ڈیپو نے، اینا ڈیپو آتی آیا کر، اعلیٰ حضرت عقیدہ پڑھیا کر اور پیار دے عقیدہ سنیا کر، تو تے سرکار دی ماں دے بارے گلہ کرنے، میرے امام نے پلا کیا کیا نور بنتے نور زوجے نور نور اسی اے ناتا اسی پڑھی ہے نا، لوکی تھلے منہ کر کے بہ رہی میرے تے جے اسی شیر پڑھی ہے نا بابے بوٹے دے لوکی پین کڑ کے اڑان دے نے روپئیے او پکھیاں تک جان دے نا روپئیے جدوں تے میں تو آڈے نال پچھے تک بابیاں تک ذوق ویکھنا چاہنا، ایک واری مل کے آکھیا جے نوری چہرہ نال زلفاں کا لیا بھئی نوری چہرہ سپیکر ماشاءاللہ بڑا ٹنا ٹانے تے خطیب بھی پامے ماڑے پر اجے ٹنا ٹن جا رہی ہے، کھل کے بولے آجے نا ہویا کہ جے نوری چہرہ نال زلفاں، محمد علی ظہوری بابا جی نے آکیا نوری مکھڑا، پر میں تو تھوڑا جے احتیاط کردہ بائی پاس تھوڑی لنگ جاؤں گا، سمجھ لگی جے نوری چہرہ نال زلفاں، بولو نوری چہرہ نال زلفاں، نوری چہرہ نال
زلفاں کالیاں صدقے واری جاون ویکھن والیاں صدقے واری جاون. چلو بندہ تھک بھی جاتا ہے. جیڑی زمین پیراں دے تھلے آئی رزلٹ تے کڈ گیا نا. جیڑی پیراں تھلے آئی زمین بولو مولا حسن تے مولا حسین کڈے پاک ہو گئے جڑے موڈیاں تے سواری کر کے زلفاں مصطفیٰ دیاں نال کھیل دے نے. تے لوگ آکھن سواری بڑی اعلیٰ تے آقا کریم فرمان سوار بھی بڑا اعلیٰ ہے. اچھا ہن جیڑا زمین تے قدم رکھ کے زمین نو پاک کرے موڈیاں تے چاہ کے شہزادیاں نو عظمت عطا کرے. ہن لوگ کی آندے مولا علی سرکار دے کندھیاں تے میں کہ نہ بھی چڑھ دے مولا علی پھر بھی مولا علی سرکار. کئیاں نے کعبۃ اللہ دے وچ روڑا پا لیا. نہ بھی پیدا ہوندے مولا علی پھر بھی مولا علی سن. سرکار کائنات دا گھرانہ ایک سرکار کائنات دے چچا داد پائی. اوے اپڑیوں اجے بھی آ جاؤ واپس آ جاؤ لوٹ آؤ کچھ نہیں بگڑی بگڑیا. سونا جنگل راتی اندھیری چھائی بدلی کالی ہے. سونے والو میرے وال ویکھنا سونے والو جاگتے رہیو چوروں کی رکھوالی ہے. سونے والو جاگتے رہیو چوروں کی. بابا جی جے جمائیاں تاں دیاں نے شیطان آن کے تھاپڑ دے اور خود لیل القلیل سو جا بڑی لمبی رات سو جا. نبی پاک دی نعت پڑھیا کرو مزہ آ جائے گا نا. سرکار کائنات دا کلمہ پڑھنے والیو زمین آقا کریم دے قدماں دے تھلے آ کے پاک ہوئی. مولا حسن بھی پاک مولا حسین بھی پاک مولا علی بھی پاک. بولو مولا علی بھی پاک. ہن نتیجہ میں کڈن لگا جیڑا زمین نو پاک کرے جیڑا مولا حسن تے حسین نو عصمتاں عطا کرے. ہجرت والی رات جدوں آئی ابو بکر صدیق عرض کرنے آقا تواڈے قدماں تے ورم آ گیا آقا نکیلے پتھر لگ گئے نے. آقا جانی میرے موڈیاں تے آ جاؤ سواری تے سوار ہو جو. آقا نے فرمایا ڈاچی کوئی نہیں ساڈے کول گھوڑا کوئی نہیں کھچر کوئی نہیں کیڑی سواری. یار عرض کردہ سوڑیاں کندھے تے حاضر نہیں نا. یار دے کندھیاں تے آقا کریم بیٹھ گئے. میرے وال ویکھیا جے دل سنیاں نال میں گل کرنا چاہ رہی ہاں پیور سنیاں دے نال گل کرنا چاہ رہی ہاں. جدوں میرے کریم آقا بیٹھے اے میرے وال تکنا اینج نبی کریم نے صلی اللہ علیہ وسلم ابو بکر دے سر تے ہاتھ رحمت والے جد اللہ والے گورے گورے ہاتھ رکھے. کوئی ملانگ اے نہ آکھے ابو بکر بے سہارا ہے. کوئی چنڈو دا پھنڈیا اے نہ آکھے ابو بکر بے سہارا ہے. ابو بکر بے سہارا نہیں ابو بکر دے سر تے میرے مصطفیٰ دے رحمت والی ہتھاں دا سایہ ہے. گھبران دی لوڑ کو نہیں چودھری دا ہاتھ ہے تے ملنگا تینوں پتہ ہی نہیں او ملوانیو پتہ ہی نہیں. سونے دے سر تے ہاتھ ابو بکر دے سر تے ہاتھ آمینہ دے لال فاطمہ دے بابل دے. میرے وال تکڑا جڑو پیر آئی نا ایتھے ایک قدم ادھر سنیو اور کدی تھوڑا جا جاگ کے بھی سنو. کدی ادھرلا پیر یار کھٹدا کدی ادھرلا پیر. سرکار فرماندے نے ابو بکر کی پیا کرنا ہے. عرض کیتی آقا معراج کر رہے ہیں اور کی کر رہے ہیں معراج کر رہے ہیں. ابو بکر معراج کیسی سونیا تواڈی معراج لوح قلم تک ساڈی معراج تیرے قدم تک ہے. جہاں پیشوا نے قدم رکھے وہی ہم نے قبلہ بنا لیا. اچھا میرے ایمان نال ہن فیصلہ تواڈے تے ہے. اوہی قدم زمین تے آن تے زمین پاک نست ثابت فلم تجد مان فتیمم. جے زمین تے پاک آن مولوی صاحب سپیکر لا کے اندر پانی نہ ملے تیمم کر لو. مولوی صاحب سانو بھی تے دسنا او ملنگو او سانو بھی تے دسو جیڑے نبی کریم دے قدم زمین تے آن. میرا مالک ارشاد فرماندا ہے اللہ فرماندا لا
اقسم بهذا البلد وانت حل بهذا البلد سونیا مینوں نہ راواں تے تھاواں دی قسم جنہ راواں تے تیرے قدم چوم لے نے اور میں جملہ انج مکمل کرا جے سونا مکے چ آئے تے مکہ معظمہ جے مدینہ منورہ چ جائے تے مدینہ منورہ تے جے سرکار عرش تے چلے جان تے کوئی تے ہے نا معظمہ بنا رہا ہے منورہ بنا رہا ہے معلّہ بنا رہا ہے اچھا ہن گل انج مکائی زمین تے پیر آ جان تے زمین پا گئے تے او زمین نو پاک کرنے والا سونے دے قدم جنوں یار دی چھاتی تے آئی ہون گے سنیو رب بھی جاندا ہے میرے کول پیمانہ رب بھی جان منور یار نو کنی عظمت عطا کیتی ہوئے گی تے جیڑا سونا یار نو عظمت عطا کر رہے ہیں ہن نتیجہ آؤٹ جیڑا زمین نو پاک کر رہے ہیں یاراں نو موڈیاں تے آ کے تے عظمت عطا کر رہے ہیں 9 مہینے سیدہ آمنہ دے بطن وچ جنوں رہیا ہوئے گا اے میرے آقا دا ایک سٹیشن ایک سٹاپ ہے جدوں سونے نے 9 مہینے قیام کیتا ہوئے گا رب بھی جاندا ماں آمنہ نو کنا پاک کیتا ہوئے گا اتھے چلیے نا جتو درمیان میں شروع کیتا سی مرحبا سیدہ آمینہ مرحبا شیر میں پڑھا گا آمینہ تو سکا جگہ آکڑے مرحبا مرحبا سیدہ آمینہ تیری قبر منور پہ آئے نبی مرحبا مرحبا حضرات اس ماں دیاں گلان نہ مکن والیاں نے وہ ربیع الاول دا مہینہ دا چند جلوہ گر فگن ہو چکی ہے صبح پہلی تاریخ ہے اجے سنیاں نے پہلی تاریخ نہیں پائی یہ تیادے سڑنا 12 ربیع الاول 12 ربیع الاول ہائے چڑھیاں ہائے مرچا اگے سب دکانہ تو لب دیاں سڑ کرائے دیاں مرچا ہون چائنا والیاں دتیاں سن پکیاں ہی مرچاں انہاں کہا لے جو مول اگے تے دیاڑی لا کے لا لیندے سونا واہ چائنا والے ہو تسا کمال کر چھڑی ہے اگے دیاڑی لگ دیاں سن مرچاں ہون سارا مہینہ لگ دیاں نے مرچاں خاک ہو جائیں ادب چل کر مگر ہم تو رضا دم میں جب تک دم ہے ذکر و نکاح سناتے جائیں گے 1.5-2 گھنٹے دا میرے کول مسالہ ہے سیدہ آمنہ پاک دے حوالے دے نال یہ تے ساڈے جے نکمیاں دے ذہن نے نا رب بھی جاندا مرد درویش دا عالم کی ہوے گا رب بھی جانتا میرے دادا مرشد خانے دا علمی مقام کی ہوئے گا میرے امام اہل سنت دیا عظمتہ شانہ کی ہون گیاں ایتے ہمیں سمجھ لو چٹکی تے سرسائیاں تے کی اسی ماسے لئی پھرنے تے لوگی آندرے واہ رضوی شاہ واہ حضرت صاحب لیکن جنہ دا سینہ علم مصطفیٰ المنور انہ دی تربت بھی زمانہ آن کے سلام کردہ ہے میں پیغام دے چلیا جدو کائنات تے سکون نہ ملے حاجی صاحب دے مزار تے آن کے یاسین پڑھ کے دعا کریا کرے سورہ رحمان پڑھ کے دعا کریا کرے اللہ دی قسم اٹھا کے کہنا مرد درویش دی تقوی طہارت دی وجہ نال اللہ تعالیٰ ساریاں مصیبتہ پریشانیاں دور فرما دے گا اللہ نے احسان کیتا مومنہ تے محبوب مصطفیٰ عطا فرمایا ہے گلی گلی چنڈے لگا کے چڑیاں لگا کے سرکاری کائنات دا میلاد مناؤ تے ایک خدا دا واسطہ جی 5 وقت دی نماز پڑھو اپنے چہرے سنت دے مطابق سجا کے یہ نہ کوئی علامہ دے سانو کہ اے میلادی جا رہی ہے اے دا چہرہ ویکھو اے ویکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد کرنے والا او دیگاں دوانے والا اے دا چہرہ عاشقاں دا چہرہ ایندہ ہوندا ہے تسی انج دا چہرہ لے کے جاؤ سرکار نبیاں وچ بیٹھ کے فخر فرمان او میرے انبیاء دی جماعت دیکھو میرا غلام میری سنت دا رنگ لے کے آیا ہے انشاءاللہ مدینہ مدینہ ہو جائے گا اللہ تعالیٰ اس آستانے آباد رکھے اور اس آستانے دا فیضان ساڑھے نکمیاں نبی عطا فرمائے وما توفیقی اللہ باللہ اللہ شہید اسلام دی قبر تے کروڑا رحمتہ اور علامہ عثمانی صاحب علامہ مفتی محمد اشرف القادری رئیس العلماء حضرت علامہ سید محمد محفوظ الحق شاہ صاحب
اور خطیب پاکستان حضرت مولانا فیض المصطفیٰ عتیقی سرگودا وال ہے چکوال دے سن بچھال کلان دے جنہ ذوق خطیب تے سلطان کربلا کتاب لکھیے اج 11 بجے دن حضرت قبلہ خطیب پاکستان مولانا قاضی منظور احمد صاحب سرگودا والے مسجد دا نام پیر طریقت فخر السادات حضرت پیر سید محمد حامد علی شاہ صاحب دے نام تے مسجد مشہور ہے حامد علی شاہ صاحب والی مسجد اس مسجد دے آپ جنازہ 11 بجے ادا ہویا ہے علامہ عتیقی صاحب دی قبر تے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے کچھ فیصل آباد دے علماء ساڈے شادر دے اس وقت ایک قرب قیامت دی نشانیاں علم اٹھتا جائے گا لوگوں جڑے رہ گئے جی انہاں دی قدر کرو انہاں دی محبت وچ بیٹھیا کرو انہاں دی صحبت وچ بیٹھو گے انشاءاللہ دین ملے گا اور تقوی طہارت دی دولت ملے گی وما توفیقی الا باللہ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین